یہ حذیفہ نخی دا واقعہ ہے، مالک اشتر دے قبیلے دا آئی، علی دا بڑا پکا مومن آئی، گلی چو گھوڑے دیاں ٹاپاں دی آواز آئی، عباس تلوار لے کے نس کے باہر آیا، اس روایت نو جا دیو ذہن ارتوین کرا، بھاج کے باہر آیا، او گھوڑا سوار او اتنا لشکر لے کے گھوڑیاں تے چڑھ کے اس گلی چو کیوں پہ لگ دے؟ تو ان کسے نہیں دسیا بھئی یہ گھر خالی نہیں، اندر میریاں سینی راں دیاں، پچھو علی آ کے پتر نو سینے نہ لا کے آدھے جلال نہ وکھائے غیر نہیں۔ اس ساڈا اپنے حذیفہ علی کیسا امام ہے، علی کیسا امام ہے، دھڑک مار کے گھوڑے تو لت ہے، علی داڑھی چوم کے آدھے ادھی رات نو کیوں پیا دینا ہے میرے گھر دا پارا، گھر لگا جا تیریاں دھیاں کلیاں، جد ہائے نہیں کیتی بندہ تھک چکا گیا ہے، علی دیا پیران تے سر رکھ کے آدھے میریاں دی فکری تے جنہ دے وین گھروں بار پیاؤں دے اینا دی، علی فرمایا اے رب دے حوال، مرحبا مرحبا مرحبا، علی فرمایا اے رب دے حوالے، ایتھے علی دھی علیاں گلہ نو روندیاں ہویاں آکھیا تو اپنیاں کل چلا جا، آدھے مولا ایک ترلا کرنا ہے، مشکوک لوگ کوفے آئے ہوئے، ایک عورت نے خیمہ لایا ہے اعتکاف دا بہانہ بنا کے مسجد، مولا ترلے آج تی بس نماز تو دھیاں نل پڑھ، مولا جماعت آج حسن چے کراوے، اذان غازی چے دیوے، مولا بادشاہ اقامت حسین چے آکے، علی فرمایا اٹھ، حذیفہ گھوڑے تے چڑھیا، علی آدھے گھوڑا ٹوریا، علی کیا چلو بھئی لشکر علی تسی بھی نال چلو، مولا کرے میں سمجھا لوا، گلی دی نکر مڑ دیاں حذیفہ دے میں مر گیا ہوا، پچھو علی اچھا بول کے آکیا حذیفہ جی میں غازی نو منع کیتا ہے میں تین پیا کرداں، جبرائیل دے اعلان تائیں توی مسجد نہ آوی، ہاں جنہوں پتہ ہے جبرائیل دے اعلان دا، بھائی رجب جنہوں پتہ ہے موسن جبرائیل دے اعلان دا، او دا سر تے ہاتھ انجی ہونا چاہی دا، جبرائیل دے اعلان تائیں تو بھی مسجد نامی، حذیفہ دے میں گھر آ گیا، آدھے میں مٹی تے بیٹھا، بیوی نیڑے آ کے آکیا جنگ تے کوئی نہیں، کیوں جنگی لباس پائے نہیں، آدھے بیوی میرے علی نو خطرہ ہے، میرے امام برحق نو خطرہ ہے، میرے ہادی برحق نو خطرہ ہے، بیوی میں مولا دی گلی دا پارا پیا دیندہ، علی باہر آ کے آکیا تو گھر چلا جا، آج کوئی جبرائیل اعلان کرنا ہے، بیوی دعا کرنا شاءاللہ اعلان خیر دا ہوئے، دعا مانگنا شاءاللہ اعلان خیر دا ہوئے، بیوی پانی لے آ کے نیڑے دے کے آدھی ہے لے تو پانی پیو، کوئی کل ہے کوئی کلہ او دے نال غازی نہیں ہوندہ، حذیفہ دیوار تے ٹکر مار کے آدھے بیوی غازی تے آج پابندیاں شروع ہو گئے، لو بھائی جوانان ماتم دی دعوت ہے، تھوڑے واسطے بانیاں نے ڈگریے دا تمام کیتا ہے، کوئی اکھ غافل نہ چلی جاوے، پیاسی نہ چلی جاوے، حذیفہ دے میں مٹی تے لیٹ گیا، میری اکھ لگ گئی، آدھے کوئی مسئلے حد آئی میرے تے نیندر غالب ہو گئی، علی مسجد آ گئے میری اکھ نہ کھلی، آدھے علی اذان پڑھی میری اکھ نہ کھلی، آدھے شاللہ میں نیندر چی مر گیا ہوں وہاں، وہ میرے نصیب سہ گئے، میری اکھ اس ٹائم کھلی ہے جدوں میری بیوی دی چادر لتھی ہوئی آئے، شیعہ او جدی اجے ہائے نہیں نکلی، بال کھلے ہوئے آن تے دوہاں ہتھاں نال میرا موڈا ہلا کے آدھی ہے حذیفہ حذیفہ حذیفہ، او تینوں نیندراں یاد نے اتے اٹھ، کوئی اعلان ودا کر دئی قد کو دلا امیر المومنین، مرحبا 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 لکھ وریا گائیو حقائی جڑا ادا کیتا نے، ایڈے ایڈے بچے ان چہرے دا ماتم تھوڑیاں تربیتاں تو صدقے
ساڑیاں ایڈیاں نو بھی پتہ ہے جو عید دے نیڑے علی دیاں دھیاں پردیس وچ لٹیاں گئیاں کوئی رہ نہ جاوے کوئی رہ نہ جاوے گریے بغیر سر تے باوا رکھ کے رونا تے حق کے مومنہ دا بسم اللہ کرام میں پڑھ دینا تحدمت واللہ ارکان الہدا او بین جدے تے عرش ہل گیا زمین ہل گئی جبرائیل کیا قد کو تیلا امیر المومنین میں مومنانو ماتم دی دعوت بیا دیلا بی بی آدھیے حضیفہ جاگ کوئی ودا دے مومنہ دا امیر ماریا گیا آج تائیں مبلغ اعظم صاحب قبلہ دے فضائل دیاں گلہ ہوں دیاں اے گل مبلغ اعظم دی اے گل مبلغ اعظم دی ممی تے ہونے گل فضائل کی دیئے آج مندرہ آلے اس قدیمی ازا خانے دے ویر میں مبلغ اعظم صاحب قبلہ دی پڑی ہوئی مسائب دی ایک روایت پڑھ دا جے تیرا ہاتھ دا دے مبلغ اعظم آدیاں او لوگو اجے علی دیاں دھیاں سہری دے برتن چائے ہوئے حال یا جبرائیل دا وین آیا ہے مومنہ دا امیر ماریا تیری ہائے نکلی ہے آلیہ دے ہتھوں برتن ڈھے پے او دے دوڑیے جدے غازی نماز شپیا پڑھدا غازی دے سامنے آلیہ دے وال کھول گئے رو رو کے دیئے نماز مکا تیرے جیندیاں غازی میں اجڑ گیا کوئی رہ نہ جاوے وین کیتے بغیر سن لا بھائی اگر آواز دی گنجائش تیرے کل ہے تو مائک دی آواز کھول کے آواز زیادہ کر دے میں وین پڑھ دا روایت بھی پڑھ دا 3 سال پہلے تک میں ان دی پڑھ دا رہا زاکرہ مانگ کے تلوار مار کے بھج گیا 3 سال پہلے میں کیرانی روزہ خان تو روایت سنی آئی جوانہ اس میرا ہاں چیر گھتیا ایرانی روزہ کھانا دیان زہر دی پان لگی ہوئی آئی زہر بدنر پہنچان واسطے جتے زخمر تلوار پھسی آئی حرام دادے دو میں ہاتھ تلوار پاکے زخم دے اندر تلوار ہلائی ہے تلوار دا ہلنا ہا علی ہلایا علی دا ہلنا ہا مسجد دیاں دیواراں ہلیاں مسجد دا ہلنا ہا دھیاں دیوار اجازت دے ہو تو میں روایت پوری کر لوا اجازت دے ہو تو میں روایت پوری کر لوا او دے بعد میں منع نہیں کراں گا جی میں دل لکھے او میں ماتم کرے آئے میری رہنمائی فرما دے ہو کیڑے پاس تابوت آوڑے اگلی روایت نو جدوں میں پورا کراں او دے بعد برامگی کر لوے شیعو 3 سر ایسے جنہ سران تے ضرب لگی او سر ان کھل گئے جویں قرآن آدھی چو کھل دائے قرآن آدھی چو کھل دائے ہون میں منع نہیں کراں گا تیرا ہاتھ جانے تے ماتم جانے پہلا علی دا سارے ایک واری حق روک پورا کراتے وقت رل کے ماتم کرے آئے پہلا علی دا سارے دوجا غازی دا سارے پہلا علی دا سارے دوجا غازی دا سارے کوئی نہیں ہو شیعہ جڑا ماتم نہیں کر سکدا تریجا آن دی اماں آلیہ دا سارے جی میں پیاز ہون لے آؤ جی میں پیاز زخمی او میں دھی زخمی آئی تائیوں تے میں پیادا جنہ در دیوارنو بھائیو ایک کر کے کیتا قتل حسین دی مادہ اونا ویچ مسجد دے آئیو مار دیتا داماد رسول اونا ویچ مسجد دے بھائیو مار دیتا داماد رسول اونا ویچ مسجد لے آؤ جنازہ امیر
امیر دا جے آمنے اندر تے اونا ویچ مسجد دے میرے ال نہ ویکھو ہاتھ سیر تے رکھو ویکھو جنازے ال جنازے نو اچا کرو نیاز حسین ہون میں پیا پڑھدا ویچ کوفے دے آئیو موک گئی ہے میری سین دی پیکی آسے لگی ضرب یلی نو آئیو مسجد ویچ